بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاڈا میزبان اختر اسماعیل اجوکا تے میں ہن موجود ہاں اپنے مربعے چ تے ایتھے جناب پٹھے وڈھیندے پئے نیں۔ تے اے کاکا اک پٹھے وڈھدا پیا وی، تہانوں وکھاؤنے نیں جناب اے پٹھے۔ آہندا پیا، ایندی فرمائش آ بھئی آ تے میری۔ ہن پتہ نہیں اے خدا جانے کی آہندا ہے جناب، تسی ویکھ سکدے ہو۔ تے اے نال انور علی بھٹی وی پٹھے وڈھ رہے تے اے جناب پٹھے وڈھدا پیا، ڈھوراں واسطے پٹھے وڈھدا پیا، ٹھیک ہے۔ اے نال جناب او تے اے داند کھلوتا ہے تے اے جناب جانوراں کھاؤنے نیں۔ تے انہاں نوں کتنی دیر لگدی ہے پتہ نہیں پٹھے وڈھن تے۔ تے تسی میرے چینل نوں سبسکرائب کرنا تاکہ تہاڈے کول میری اگلی ویڈیو وی پہنچ سکے۔ اے جناب او ہے، اے اپنا دھڑا دھڑ کم کردا پیا ہے۔ مناظر وکھا رہے ہاں پٹھیاں دے، دھڑا دھڑ جناب پٹھے وڈھے جا رہے نیں تے اے اتھوں جھٹ تے جیہڑے ہن پٹھے ٹک تے جاسن، اوتھے جناب وڈھیسن تے مڑ ڈھور کھاسن تے ڈھور زیادہ توں زیادہ دودھ دیسن۔ تے بڑا سیریس ہو کے پٹھے وڈھدا پیا، اگے ہسدا پیا ہی۔ ہن اینوں پتہ نہیں کی بنیا۔ نال جناب اس اپنے گانے وی لائے انہوں سنن واسطے۔ تے اے جناب ہن اے مینوں اے داند ماردا وی نہیں، اے نہ ہووے مینوں جناب داند مار لے، ٹھیک ہے۔ تے جناب اے ہن اے اوریجنل مناظر تہانوں وکھا رہے ہاں جناب۔ او مناظر جناب اے بڑے دل نوں بھاون والے ہوندے نیں۔ تے پٹھے وڈھدیاں بچے نوں ساہ وی چڑھیا تے میتھوں پچھدا بھئی حالی تائیں، میں لگا جناب او۔ تے مڑ اگاں تہانوں اساں وکھاؤنا جناب جتھے پٹھے ٹکیندے نیں تے جانور جیویں کھاندے نیں تے مڑ اے شامی جا کے دودھ دیندے نیں۔ ہن سارا دن رجاؤنا۔ اے جناب شتالا ہے جیہڑا، بڑے اوریجنل مناظر نیں۔ تے اے نال نال جناب کماند لگا ہویا ہے۔ اے حالی نواں کماند ہے، وڈھیا نہیں گیا۔ ہن وڈھی کے تے اس مل تے جاؤنا تے اوتھوں جناب کھنڈ آونی ہے۔ تے اسے چیز دی، ہر شے ویچ کے، کماند ہر شے ویچ کے خریداری کرنی ہوندی ہے۔ تے اے جناب واجد علی جیہڑا گڈی بنائی ودا ہے، نال ایندا بچہ وی ودا ہے۔ اے گڈی جناب اڈاؤ ہے، ہن ویہندے آں بھئی اے گڈی کیویں اڈائیندا ہے۔ واجد علی، اے گڈی اڈا ہے نا، اے اسی اپنے ناظرین نوں اج وکھاواں بھئی گڈی کیویں بندی ہے۔ جیہڑی گڈی ہے او جناب شاپر دی بننی ہے تے او بن کے اڈدی ہے جناب۔ تے بچہ ہوندا ہے، ضد کیتی کھلوتا بھئی مینوں گڈی لازمی بنا دے۔ او روندا پیا جناب، تے واجد علی گڈی بنا نہیں دیو۔ او اگلی تے ہی باضد ہے بھئی میں اوہا ہی اڈاونی ہے۔ آہ گڈی اڈی۔ اے آہ کاکا روندا پیا جناب او۔ تے ایندے وی تہانوں روون دے لائیو مناظر وکھا رہے ہاں۔ اے کاکا کیوں روندا پیا؟ کاکا، کی گل ہے تینوں؟ گڈی بناونی اے؟ آہ بنا ہویا واجد علی اے، آہ گڈی اڈیندا پیا تے آہ ڈھے گئی نے۔ جناب واجد علی بڑی کوشش کر رہیا کہ میں گڈی اڈائیں، لیکن او اڈدی نہیں پئی۔ تے بنا ہویا ہے جناب، پتہ نہیں ہن کتھے جاؤ تے گڈی اڈسی۔ اگے گڈی اڈائی ہوئی آس تے او ڈھے گئی ہے جناب او۔ تے ہن جناب او حالی نہیں اڈدی پئی تے اوندا بچہ وی نال نال ہے۔ اے جناب امب دے بوٹے نیں ساڈے۔ اے حالی کھلوتا ہے تے ہن وڈھینا۔ تے اے جناب شتالا ہے جناب۔ ثقافت دے سین ہن۔ اے نال نال سرسوں دے پھل ہن جیہڑے، او دور دور تک ویکھ سکدے ہو تسی۔ پھلاں بہار لائی ہوئی ہے تے بڑی پیاری اے جناب انہاں دی ہے جناب او لوکیشن۔ تے بڑے پیارے پیارے پھل ہن، ٹھیک ہے۔ اے واجد علی ہن گڈی اڈائیندا پیا، گڈی نہیں اڈدی پئی تے نال بچہ وی ایندے بیٹھا جناب۔ ہن ویکھیے بھئی گڈی کس ویلے اڈاون وچ کامیاب ہوندا ہے واجد علی۔ آ جناب، تسی دور تائیں ویکھ سکدے ہو کہ کماد نوں چھلائی کرن لگے ہوئے نیں۔ تے مل وچ ہن، مل دا وی سیزن تھوڑا رہ گیا تے کماد نوں وی بندے دھڑا دھڑ لگے ہوئے نیں، چھلائی ہو کے تے جناب مل جاسی۔ تے اسے کماد دا جناب گڑ وی بننا ہے تے چینی وی اسے چوں تیار ہوندی ہے۔ ایہہ جیہڑا جٹ ہے، اج مہنگائی دے دور وچ ایہنوں ویچ کے جناب کجھ تے سکون لیندا ہی ہے۔ اگے جناب جناب ہوا تھوڑی آ تے گڈی جناب ہیٹھاں ڈھہہ گئی آ تے ہن ہوا چل پئی اے تے ہن تہانوں وکھیندے آں بھئی واجد علی گڈی اڈا لئی اے، جیہڑا کہ پیا آہندا اے اگے ہوا گھٹ آ، ہوا گھٹ دی وجہ توں گڈی ڈھہہ گئی آ ہیٹھاں۔ ہن جناب ہوا چل پئی اے تے ہن جناب اے گڈی اڈدی پئی اے تے تہانوں وکھاونی ہوئی اساں بھئی کیویں اڈدی پئی۔ گڈی اڈ گئی نے، مڑ ہوا کوئی گھٹ ہو گئی تے گڈی مڑ ہیٹھاں ڈھہہ گئی اے۔ تے ایہہ جناب گڈی جناب ڈھہہ گئی، ہوا بند ہو گئی۔ اوہو۔